سب سرداراں دا سردار ابو طالب کدا ابو طالب نہ تعلق ہے سب سرداراں دا سردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب ابو طالب تیرا نبی قمیض اتار کے سون دی تیاری کرے ابو طالب قمیض اتار کے سون دی تیاری کرن تے نبی پاک دی عمر 8 سال 9 سال میرا نبی بھی قمیض اتار دے تے جب بھی پا کے چاچے نو سو جائے کوئی ہے اس گل تے سبحان اللہ کہنا یعنی تینوں سمجھ نہیں میں کی کہہ گیا میں قمیض چاچے بھی اتارنی تے حضور بھی اتار دینی تیرا نبی اگر کسی رومال ہاتھ ٹچ کر لوے تو رومال صحابی اگ چ پا کے صاف کردا ہے اگ نو ساڑدی نہیں پانی نال نہیں کردا تے جنوں جب بھی پا کے سو جاوے اتھرو پجیندا اے کدی گل نل لیندا اے دکھ سارے احمد دے پیا آپ ونڈیندا اے بنیا محمد دا غم خار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب حاکم سونے دا کدی کہنا موڑیا نہیں تنہا محمد نو کسے موڑ تے چھوڑیا نہیں حاکم سونے دا کدی کہنا موڑیا نہیں تنہا محمد نو کسے موڑ تے چھوڑیا نہیں ساری نسل حق تو دتی وار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب 3 دن ہو گئے مصطفیٰ نے اپنے چاچے نے گل کی تھی شاہ صاحب کہتے ہیں ایک شعر پڑھو تے چاچے نے کہنے لگے حضور کہ چاچا جی تو کمیں تے میں کل انہاں کافراں دی مشرکاں دی روٹی پکانی ہے تے دعوت دینی ہے کوئی بندہ روٹی ابو طالب دے رہا ہے تو چپ ہی کر گیا روٹی تو ابو طالب دے رہا ہے تے جڑا بندہ روٹی تو گھبراوے وہ بندہ ابو طالب دے نال ہو نہیں سکتا روٹی دینا بھی ابو طالب دا طریقہ ہے حضرات انہاں کے شعر پڑھو تے تھوڑی میں چہرے پڑھنے تے جنوں عمرے دا ٹکٹ نصیب ہوئے اے دل چ میل لے کے نہ جانا ورنہ قبول نہیں ہوئے گا سرکار ابو طالب نے کیا پکا لو میں جلدی نہ گل مکانا پکا لو اگو صبح آقا نے علی نو بھیج کے تے صدا دیتا کوئی ہے بندہ اس گل سمجھنے والا پیغمبر دا پیغمبر مولا علی نو بھیجا کہ جا انہاں نو آکھو میری گل سنو مکے دے کافر آ گئے روٹی پکی انہاں کھادی حضور نے کھڑے ہو کے فرمایا اللہ ہک کے تے میں دا آخری سچا رسول ہاں اے لڑ کے ٹر گئے صدا تے قدمہ تے ہاتھ انہاں دے دادے دی گل ہو رہی جدوں واپس گئے نا تے رات اگلی آئی میرے آقا نے چاچے نال پھر صلاح کیتی چاچے نے میری گل ہی نہیں سنی جے فرماؤ تے کل روٹی پھر پکا لئیے چاچے کیا پکا لو روٹی اگلے دن پھر پکی یہ پھر آئے کیونکہ عرب دا رواج ہے اگر رس کے کوئی وگ جاندہ تو روٹی دعوت نو آنا پوندا یہ آ گئے انہیں روٹی کھادی آقا نے پھر اعلان کیتا اللہ ہک کے میں دا آخری سچا رسول ہاں یہ پھر لڑ پے یہ چلے گئے آج تیسری رات تھی
تیسرے آدمی ابو طالب نے سرکار نے عرض کی تھی چاچا جی کمیں تے میں روٹی کل پھر پکا لئیے تونوں قسم میں سرکار دے قدمین شریفین دی جڑا بندہ ادھروں سندا پیا سبحان اللہ پوری کہے اے ہومیوپیتھک داد نہ دیتی کرو یا پوری داد ہوے تے یا ہونا ہوے ایڈی بڑی گل میں تھوڑے سن پا رہا حضرات تیسری رات تھی سرکار نے کہا پکا لو آج تیسرا دن سی میں تھوڑا شعر پڑھنا ہے تے شعر مکمل کرا تیسرا دن سی شاہ جی تے میرے سرکار نے کھڑے ہو کے فرمایا کہ اللہ ایک کے میں آخری سچا رسول ہاں اے لڑکے بس اے لڑکے ٹرن لگے یا ہاتھ کھوری دیا اے ٹرن لگے تے میرے تیرے آقا دے چچا ابو طالب نے تلوار کھچی تے فرمایا گل سنو میری اے میرے بھتیجے دی پوری گل سن کے جانا تے جڑا نہ گیا وہ میں سر لا دیاں گا داد بنے نہ بنے گل حق دی سبحان اللہ کہنی بنی ہاں گھر ابو طالب دے توحید دا جلسہ ہے ایتھے آ چکنا پینا ایک دن نہیں 3 دن ہویا اللہ دا چرچا ہے ادن بھی حق دا سی حبدار ابو طالب ذات محمد دا پہریدار ابو طالب ذات محمد دا پہریدار ابو طالب ہاں سب سردار دا سردار ابو طالب ذات محمد دا پہریدار ابو طالب